اونی میرا تاون کرو میں علاج ہی کرنا روزی میری کائی نہیں کسی دے بوئے چولہے تو لیندی نہیں کسی دے بوئے لا لے کسی دے بوئے اللہ تعالیٰ کرے جو میرے یہ روزی ہو ونجے تے میں آپ دا علاج ہی کراں اللہ تعالیٰ وسدیاں رکھے آباد رہنے اتنا نہیں ملے جتنا جو پیا کھاوے غریب غربا پیا کھاوے واسطے اللہ دے میری امداد دیو ہاں میری امداد دیو چار چار اللہ تعالیٰ تانوں دے غریب دی ترس کرو من پوری ہو گئی ہے اللہ تعالیٰ تینوں اتنا دے خرچہ پانی سارا کچھ کوئی نہیں میرا کرن والا کاروبار بھلا کرے گا اللہ تینوں خوش رکھے واہ بجی ہوئی ہے تو آپ دی مسئلہ ہوندا ہے تو روزے آندے پانتے بس ہاں کرو تو کوئی تانوں دعا کرے ساتے آئندہ کراتے کوئی ہے ہی کوئی نہ کرن والا ہی کوئی نہیں تو آپ ہی محتاج آئے بیٹھی ہے تانوں دعا ہی کرے سما آپ دی کار تے کھانی ہے تے آپ دی ہتھاں پیراں دی محنت نال تے مینوں کچھ امداد میری کیتی ونجے تے روزے رکھنی ہاں آپ دی نمازاں پڑھدی ہاں آپ دی اللہ ہو کرنی ہاں تے میری ماں 4,000 مل گیا ہے تے میری امداد کیتی تے میرے کوئی بچی بچہ کوئی نہیں میں آپ لوکاں دے بوہے باہر تے آپ روزی پانی کرن دی ودی میں اس عمر وچ محنت کرنی ہے میری ماں شمار کوئی نہیں میں آپ باہر چھٹی چوک تے میں آپ دی محنت کرنی ہے میں آپ دی چھبی چھبی بان تے میں آپ دی پوری کرنی ہے روز میں ضرور رکھے ساں انشاءاللہ میں کامیاب کرنا ساں تے آپ دی محنت پورے دے وچوں وی میں آپ دے روزے رکھنی ہاں آپ دی محنت پورے چ سارا کچھ ہی کرنی 4,000 مل گیا میں بہوں راضی ہاں تواڈے بچیاں تے راضی ہاں تواڈے تے راضی ہاں تے اللہ تانوں ہی گنا دے مینوں دتا ہی نہیں میں تانوں ہی گنا دے